بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویورز خیریت نال ہو دے۔ ماشاءاللہ دوستو، ایک تو ایک ود کے جانور آئی صاحب لے کے آ رہے نے، اگاں لینے دینے نصیب نے، بہت اعلیٰ گاواں۔ آج تے دوستو ماشاءاللہ انہاں دی تیاری ہو رہی پی ہے، چٹی گاں ویکھو، ماشاءاللہ اللہ پاک دے دن کی کرے، اللہ پاک دے سال میں کرے، پورا باڑی گاں کھلی۔ دوستو جانور آندے نے، گڈیاں دے تکے لگے ہوندے نے، دیار دو چار سیٹل ہوندے آ، ٹائم لگدا ہے، دن ب دن جانور اپنی پوزیشن تے آندے۔ کل چٹی گاں دیکھو تے اج دیکھو، نال ایک ہے وشکار ہے، ایک ہے باڑے رنگ دی ویڑ کھلی، وہ بھی تم دکھانے۔ ماشاءاللہ جی، اللہ پاک ہے نا جی، زندگی کرے، اللہ پاک سال میں کرے، لینے دینے والے دے۔ ایک ہے ویڑ کھلی دوستو، کل کی سی تے اج کی، ماشاءاللہ تیاری کر دی پی، بہت جائز قیمت تے بہت اعلیٰ ویڑ، اج گاں بنی پی۔ چٹی گاں تے ہے ہی ہائی لیول دی، نصیباں لیا لے کے جانی، باقی دوستو سو دے نصیب دے۔ آئی صاحب نہ صبح بھی گل بات ہوئی، ماشاءاللہ جی۔ باقی دوستو آئی صاحب کہندے نے بیٹے موبائل تے یا ویڈیو تے مال نہیں نظر آندا، مال تے نظر آندا سامنے بندہ کول ہوئے تے صحیح۔ گائیں دے ایں نے وڈیاں گائیں، وڈے کام نے انہاں دے، ماشاءاللہ اللہ پاک نے زندگی کرے، ایک تو ایک گاں ود کے، ایک تو ایک جانور ود کے، لینے دینے کا نصیب نے۔ دوستو آئی صاحب دی جی لوکیشن ہے، ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، بھیرا انٹرچینج، سالم انٹرچینج ندیب، ایک ایس آئی وال ویڈ ہے، جرسی کراس پر ایک اور جرسی کراس ویڈ کھلی دوستو، دوجن اے پہلنے 210,000 دی قیمت ہے، اے دوجی ویڈ ہے دی 210,000 ہے، جڑے لاکھا تیلا جا اس طرح رنگ بنتا جی۔ باقی اے وڈیاں گاواں نے دوستو، انہاں دی 4-4 lakh، ایک ہے ویڑ ویچ کھلی ہے، ایک ہے سفید ویڑ ہے، یہ جی میں خیر آئی صاحب 4,05,000 کر رہے ڈیمانڈ۔ باقی دوستو تہاڈے سامنے جانور نے سارے، ایک تو ایک ودھ کے جانور ہے، ویڈیو لائی ہے، کافی دوست آخیا سی جی عمران صاحب کو ویڈیو، اج ویڈیو نہیں آئی تہاڈی، میں کہ انشاءاللہ آ جاندی ویڈیو ہونے، انشاءاللہ دوستو امید ہے جانور بھی تہن پسند آن دے، جانور ہے بھی چنگے نے، ہائی لیول دے جانور نے، ماشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، میں اجازت چاہوں گا، تھی جانور دیکھو، ہو سکے ویڈیو لائک کر چڑیو، تھوڑا بہت شکریہ، لینے دینے نصیب نے، سودے نصیباں دے، مقدراں دے نے، لیکن ود تو ود جانور نے، جے دوست جڑا بھائی کسی نے کوئی انہیں جانور پسند ہوے، کسی کی کوئی گل بات پوچھنی ہوے مزید، وہ تو سکرین شاٹ لے لیا کرو، تمہیں بھی سمجھ لگ جائے، مینوں بھی، حاجی اور بھی، باقی اللہ پاک خیر کرے گا، بہتر کرے گا انشاءاللہ جی۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ، دعاواں یاد رکھے جی، اپنا خیال رکھے، رفیع مان۔